नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दुनिया तो चले गए। सोने 12 रबीउल अव्वल दा दिन है और जिन्हों पता लगी है जिस बंदे ने 12 रबीउल अव्वल दा दिन समझिया उन्हें सोने चंडियां नहीं लगाइया, उन्हें ढोल नहीं बजाए, वो आके नचिया नहीं, उन्हें अपने बाजारा के अंदर आके रेलियां ते जुलूस नहीं कड्डे। सोने इधर सहाबा इकराम रोई जा रहे ने, सैयदा फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा रोई जा रही ने, प्यारे बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु मदीना पाक छड़ के चले गए ने। कहते ने मैं मदीने के अंदर रह के की करना जिथे मेरा मुहम्मद में नजर नहीं आ रहा। अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अअमालिना। मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल्हु फला हादिय लहु। वअशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु वअशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। अम्मा बादु फ़इन्न ख़ैरल हदीस किताबुल्लाह व ख़ैरल हदी हदी मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम व शर्रल उमूरि मुहदसातुहा व कुल्लु मुहदसतिन बिदअह व कुल्लु बिदअतिन ज़लालह व कुल्लु ज़लालतिन फिन्नार। या अय्युहल्लज़ीना आमनुत्तक़ुल्लाह हक़्क़ तुक़ातिही व ला तमूतुन्न इल्ला व अंतुम मुस्लिमून। या अय्युहन्नासु इत्तक़ू रब्बकुमुल्लज़ी ख़लक़कुम मिन नफ़्सिन वाहिदा व ख़लक़ मिन्हा ज़ौजहा व बस्स मिन्हुमा रिजालन कसीरन व निसाअ वत्तक़ुल्लाह अल्लज़ी तसाअलून बिही वल अरहाम इन्नल्लाह कान अलैकुम रक़ीबा। या अय्युहल्लज़ीना आमनुत्तक़ुल्लाह व क़ूलू क़ौलन सदीदा युस्लिह लकुम आमालकुम व यग़फिर लकुम ज़ुनूबकुम व मन युति'िल्लाह व रसूलहु फ़क़द फ़ाज़ फ़ौज़न अज़ीमा। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين بیلی بیلی تے ہر کوئی آکھے تے میں بھی آکھاں بیلی اس ویلے دا کوئی نہیں بیلی جدو جاسی جان اکیلی دشمن مرے تا خوشی نہ کریے اور دشمن مرے تا خوشی نہ کریے سجنا بھی مر جانا ڈگر دے ویلے گیا محمد تے اڑکنوں ڈب جانا بس کرو نہ روو اکھیوں بس کرو نہ روو اکھیوں تے کچھ دی لبدا رویا جیندیاں دے دکھ مک دے نہیں تے مک جاندے نے مویا ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات پاک واسطے ہی خاص ہے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا حاجت روا اور حقیقی مشغول کشا ہے جو فعال لما یرید وہو علی کل شیء قدیر انہ علیم بذات الصدور جو پوری کائنات دا بادشاہ اور شہنشاہ اور قیامت والے دن صرف اور صرف اس کلے بادشاہ دی ہی بادشاہی ہوئے گی درود و سلام امام الحرمین سید الثقلین امام اعظم قائد اعظم مرشد اعظم رہبر اعظم ساقی کوثر شاف محشر امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ کل کائنات سردار میرے اور تمہارے دلان دی بہار سیدنا جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے ہوں۔ حضرات محترم، ماہ ربیع الاول دا مہینہ جاری و ساری ہے۔ ربیع الاول دی اج 11 تاریخ ہے اور 12 ربیع الاول والے دن نبی کائنات صلی اللہ علیہ وسلم اس دنیا کو رحلت فرما گئے۔ آپ صلی اللہ علیہ وسلم دا وفات دا دن 12 ربیع الاول ہے، تو اسے حوالے دے نال ہی انشاءاللہ العزیز میں نبی کائنات صلی اللہ علیہ وسلم دی وفات پاک بیان کراں گا۔ دعا کرو اللہ پاک مینوں حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، میرے سمیت سانو سارے حق اور سچ سن کے اس تے عمل کرنے دی بھی توفیق عطا فرمائے۔ نبی کائنات صلی اللہ علیہ وسلم اس دنیا دے تے تشریف لے کے آئے۔ آن دا مقصد دنیا دی رہنمائی کرنا سی، کائنات نو سیدھے راستے تے لے کے آنا سی، اور جس وقت نبی کائنات صلی اللہ علیہ وسلم دے آن دا مقصد ختم ہو گیا تو اللہ پاک نے اپنے محبوب نو اپنے کول بلا لیا۔ سفر دے مہینے دے اندر تقریباً 29 سفر والے دن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جڑے بیماری دے ایام گزرے نے 13 یا 14 ایام نے، یعنی 13 یا 14 دن بیمار رہے۔ اس تو بعد آپ صلی اللہ علیہ وسلم نے اللہ پاک دے کول چلے گئے۔ 29 سفر والے دن نبی پاک صلی اللہ علیہ وسلم بقیع قبرستان دے وچوں ایک جنازے تو فارغ ہوئے تے واپسی اپنے گھر دے اندر تشریف لے کے آئے۔ گھر دے اندر جدو آئے نا تو سید عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگیاں، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میرے سر دے اندر بڑی شدید درد ہو رہی ہے۔ تو نبی پاک فرماندے میری عائشہ اگر تیرے سر دے درد ہو رہی ہے تو میرے سر دے اندر بھی بڑی شدید درد ہے، یہی سر دے درد۔ اور پھر نبی پاک ان بخار تیز تو تیز بخار ہوندا گیا۔ ایک صحابی رسول بیان فرما دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اتنا تیز بخار کہ میں نبی پاک دے تیمار داری کرنواز سے نبی پاک دے گھر دے اندر گیا تو نبی پاک صلی اللہ علیہ وسلم اتنا تیز بخار آپ نے اوپر اپنے چادر یا کمبل وغیرہ لیا ہے تو میں اوپر ہاتھ رکھیا تے ہاتھ اوپر رکھیا نہیں جا رہا، اتنا گرم یعنی کہ اتنا شدید بخار۔ اسے ابھی رسول کہندے نے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم تو انہوں اتنا تیز بخار ہے؟ نبی پاک فرماندے ہاں میرے صحابی مینوں تواڈے نال ڈبل بخار ہوندا ہے، اگر تانوں بخار ہویا تے جنہ تانوں ہوندا اس تو ڈبل نبیاں نوں ہویا کردا ہے۔ فرمایا کیوں؟ نبیاں دا اجر بھی عام بندے نالوں ڈبل ہویا کردا ہے، اللہ نے اجر بھی زیادہ عطا فرمانا نبیاں نوں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم بخار دی وجہ دے نال 12-13 دن بیمار رہے، اس کے بعد اللہ پاک نو پیارے ہو گئے۔ آؤ حضرات قرآن پاک دے اندر اللہ پاک نے کئی مقامات اتے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی موت دا تذکرہ فرمایا، اور اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم بعض اوقات کئی مقامات اتے اشارتاً آپ نے اپنے صحابہ نے دسیا کہ میں دنیا تو چلے جانا، چھڑ جانا دنیا نو۔ صحابہ نو آپ ذہنی طور تے تیار کر رہے سی، غم جدو یکدم آوے نا غم تو بندے کو برداشت نہیں ہوندا، تو نبی پاک کے سوا سے اپنے صحابہ نو ایسا اشارہ کنایاں دے اندر دستے رہے ہیں میرے صحابہ ہر بندے نے دنیا تو چلے جانا ہے۔ آؤ ذرا اللہ پاک دا قرآن سننا۔ اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا
وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔ اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا ہے، اللہ پاک فرماندے نے اے دنیا دے لوگوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے اللہ دے پیغمبر نے اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم تو پہلے بھی نبی گزر گئے، فرمایا اگر تواڈے نبی نو موت آ جائے یا قتل کر دیتا جائے فرمایا پھر تسی اس دین تو پھر جاؤ گے یعنی کہ مرتد ہو جاؤ گے۔ اللہ پاک فرماندے جیڑا بدل گیا چلا گیا یعنی کہ پلٹ گیا اپنے دین دے اندر مرتد ہو گیا، فرمایا فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا، بندہ کوئی اللہ دا نقصان نہیں کر سکتا، بلکہ فرمایا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ۔ اللہ پاک فرماندے نے تسی اللہ پاک دے شکر گزار بندے بن جاؤ، ثواب دی نیت دے نال اللہ دا شکریہ ادا کریا کرو۔ قرآن پاک دا دوسرا مقام سننا، اللہ پاک فرماندے کل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ اللہ پاک نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا، اللہ نے اپنے پیغمبر کو اعلان کروایا اے میرے پیغمبر جی انہاں نو اعلان کر کے دس دیو کنہاں نو اللہ سونے کنہاں نو اعلان کرنا ہے، فرمایا کائنات دے لوگاں نو اعلان کر کے دس دے کل ان صلاتی میری نماز وَنُسُكِي میری قربانی وَمَحْيَايَ وَمَمَاتِي میرا دنیا تے زندہ رہنا میرا دنیا تو چلے جانا فوت ہو جانا لِلَّهِ رَبِّ العالمین، صرف اور صرف اللہ رب العالمین دے واسطے ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نبوت و بعد 23 سالہ زندگی بسر کی تھی، آپ صلی اللہ علیہ وسلم نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 13 سال مکہ پاک دے اندر گزارے نے، پھر 10 سال نبوت و بعد مدینہ پاک دے اندر گزارے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اندر مکہ دے اندر لوگاں نے بڑے ظلم تے زیادتیاں کیتیاں نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم ہجرت کرن تے مجبور ہو گئے نے، مکہ چھڑ کے مدینہ دی طرف ہجرت کر کے چلے گئے نے، تھوڑے سال گزرے نے 7 یا 8 سال گزرے نے، اللہ پاک نے فتح عطا فرما دیتی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام آپ نے اعلان کیتا مدینہ پاک دے اندر، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے اے مدینے دے لوگوں اے مسلمانہ دی جماعت میں حج کرنے واسطے جا رہے ہیں، جنہیں لوگ حج دا ارادہ رکھ دینے میرے نل تیاری کر لو، حج واسطے تیاری کر لو۔ سارے صحابہ تیار ہو گئے، سونے محمد نال صلی اللہ علیہ وسلم حج کرنے واسطے چلیے نا۔ صحابہ دی خوش قسمتی سمجھے سے کہ نبی پاک نال ایسی حج کرنے واسطے جائیے، نبی پاک نال سفر حج کریے۔ صحابہ اکرام نے سفر حج بند لیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم حج کرنے واسطے مکہ پاک دے اندر پہنچے نے۔ جدو مکے دے اندر پہنچے نے حج دے ایام شروع ہو گئے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم میدان عرفات دے اندر پہنچے نے، اللہ پاک نے قرآن نازل فرمایا، اللہ پاک فرما دینے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ پاک فرماندے نے اج دے دن میں تواڈے اُتے تواڈا دین مکمل کر دیتا ہے، اج دے دن تواڈا دین اللہ نے اپنی نعمت تواڈے تے پوری کر دیتی ہے۔ صحابہ بڑے خوش ہوئے، سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی ملاقات پیارے ابو بکر دے نال ہوئی، فرمایا ابو بکر
تینوں پتہ لگیا اج ساڈا دین مکمل ہو گیا. فرمایا ہاں ہاں عمر جی مینوں پتہ چل گیا ساڈا دین مکمل ہو گیا. مینوں دین مکمل ہون دی خوشی بھی ہے نال ایک گل غم بھی لگ رہا. فرمایا پیارے ابو بکر جی دسو کیڑا؟ فرمایا جس مقصد واسطے آمنہ بلال آئے سی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس مقصد واسطے دنیا تے آئے سی وہ مقصد پورا ہو گیا ہے. نبی پاک سانو جدائیاں دے کے چلے جان گے. نبی پاک زیادہ دیر ساڈے اندر نہیں رہ سکن گے. سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پتہ چل جاندا سی اے آیت کس واسطے نازل ہوئی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایتھے بھی اشارہ کر دیتا کہ میں دنیا تے نہیں رہاں گا. آؤ اگلی حدیث پاک سننا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ بڑے جلیل القدر صحابی نے ذرا ایتھے نہ دی ایک گل سن لینا. ایسی دعویٰ کریے کہ ایسی نبی پاک نال محبت کر دیں, ایسی اج دعویٰ کر دیں ایسی نبی پاک نال محبت کر دیں, ایسی نبی پاک نال پیار کر دیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ فرمایا او میرے معاذ میں تیرے نال اللہ واسطے محبت کردا. سبحان اللہ. نبی پاک کہہ رہے ہیں اپنے صحابی نو فرمایا معاذ میں تیرے نال اللہ واسطے محبت کردا. نبی پاک اپنے صحابی نو کہہ رہے ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابی تیاری کر لے میں تینوں یمن دی طرف روانہ کرنا, یمن دی طرف جانا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سیدنا معاذ فرماندے سونیا ٹھیک ہے میری جند جان قربان ہوگے تواڈے تو تواڈے اشارے تو میں اپنی جان قربان کر دیواں. تواڈا حکم سونیا میں موڑ نہیں سکدا, میں یمن دی تیاری کر لینا. سیدنا معاذ نے یمن دی تیاری کیتی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی سواری دے تے بیٹھ گئے نے. نبی پاک اپنے صحابی نو الوداع کرن واسطے جار جس طرح سی جنا اب پنڈا تھاواں تے ویکھیا نا جی ٹی روڈ تو مین روڈ تو بساں لنگدیاں گڈیاں لنگدیاں. ساڈے گھر دے اندر کوئی مہمان آ جائے اسی اپنے مہمان نو روڈ تک الوداع کرن واسطے جانے ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے صحابی نو الوداع کرن واسطے جا رہے نے. نبی پاک چلتے جا رہے نے. پیارے معاذ سواری پر سوار نے فرمایا سونیا میرا دل نہیں کردا کہ تسی پیدل چلو میں سواری تے ہوواں. سبحان اللہ سبحان اللہ. فرمایا سونیا تسی سواری تے آ جاؤ میں پیدل چلدا. فرمایا معاذ نہیں نہیں تسی بھی سواری تے بیٹھو تسی جا رہے ہو. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے معاذ نو کچھ نصیحتاں دے وصیتاں کیتیاں. سیدنا معاذ سن کے بڑا غم زدہ دل ہویا کہ نبی پاک تو ہن جدائیاں پہن لگیاں, نبی پاک نو چھڈن لگیاں. پتہ نہیں نبی پاک نال دوبارہ کدوں ملاقات ہوئے گی. ایک آخری نبی پاک نے وصیت دسا کی تھی. نبی پاک فرماندے میرے پیارے معاذ جدوں تو یمن وچوں دوبارہ کدی واپس آئے یا میری مسجد ویکھیں گا یا میری آ کے قبر ویکھیں گا یا مسجد ویکھیں گا یا میری آ کے قبر ویکھیں گا. سیدنا معاذ دی اکھاں وچوں آنسو جاری ہو جاندے نے. سیدنا معاذ نے رونا شروع کر دیتا. فرمایا سونے کی گل کر دیتی ہے. فرمایا معاذ ہر بندے نے دنیا تو چلے جانا. کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون. اور فرمایا معاذ ہر بندے نے دنیا چھڑ کے چلے جانا. میں بھی دنیا چھڑ کے ہو سکتا واپس ہی آئے. میری قبر دے کول دی تیرا گزر ہوئے یا میری مسجد دے کول دی گزر ہوئے. سونیا نبی پاک صلی اللہ علیہ وسلم اشاریاں دے اندر اپنے صحابہ کرام نو دس دے رہندے میں دنیا تے نہیں رہنا. آو آخری اگلی گل سننا. نبی پاک صلی اللہ علیہ وسلم
ایک دن مسجد کے اندر تشریف فرمانے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو فرمایا اللہ پاک نے ایک بندے نو اختیار دے دیتا ہے اگر دنیا تے رہنا چاہتا ہے تامی اختیار ہے دنیا تے رہ لوے اگر اللہ دی ملاقات نو پسند کردا ہے تے اللہ پاک فرماندے نے فرمایا اس بندے دی ملاقات نو پسند کر لواں گا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جس بندے نو اللہ نے اختیار دیتا ہے اس بندے نے اللہ دی ملاقات نو پسند کر لیا ہے پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بڑھاپے دی عمر 61 سال عمر ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے رونا شروع کر دیتا جڑے نوجوان لڑکے کول بیٹھے صحابہ کرام نوجوان کہنے لگے بابا جی کیوں رو رہے ہیں نبی پاک نے کسی عام بندے دی گل کیتی ہے پیارے ابو بکر فرما دیو نہیں نہیں او اللہ دے بندیو عام بندے دی گل نہیں نبی پاک کر رہے اے اللہ پاک اپنے پیارے نو اختیار دیا کردا ہے اے اللہ پاک اپنے نبیوں نو اختیار دیا کردا ہے نبی پاک نے اپنی گل کیتی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم زیادہ دن اپنے اندر موجود نہیں رہن گے ہم دسیا اس کے شروع دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم 29 سفر والے دن اپنا آقا علیہ السلام نماز جنازہ پڑھا کے بقیع قبرستان وچوں گھر دے اندر آئے نبی پاک دی طبیعت خراب ہو گئی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم شدید بخار ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم اس ایام دے اندر اپنے صحابہ نو نمازاں پڑھائی جا رہے ہیں سونیا بیماری بھی ہے بخار بھی نبی پاک نو بڑی شدت دے نال ہے لیکن نبی پاک نے نماز چھڈی نہیں تے ساڈی تھوڑی جی سر پیڑ ہو جائے تھوڑا جا بلڈ پریشر ہائی یا لو ہو جائے قاری صاحب میں نماز اس واسطے نہیں پڑھنا آیا حضرت جی میں جمعہ اس واسطے نہیں پڑھنا آیا میری طبیعت تھوڑی اپسیٹ ہو گئی سی میری طبیعت خراب ساڈا نتیجہ ہے یہ ساڈا ذہن ہے لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سونیا نماز چھڈی نہیں نبی پاک اپنے صحابہ نو مسجد کے اندر آ کے نمازاں پڑھا رہے ہیں آخری ایام شروع ہو رہے ہیں ایک یا دو دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یعنی کہ جمعرات تک اپنے صحابہ کو نمازاں پڑھائیاں نے نبی پاک علیہ وسلم کی طبیعت زیادہ خراب ہو گئی ہے ایک دن نبی پاک نے فرمایا 7 مشکیزیاں دا پانی لے گیا 7 کھواں دا پانی لیا گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو نہایا گیا غسل کروایا گیا نبی پاک دی کچھ طبیعت بہتر ہوئی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد کے اندر تشریف لے کے آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم جو مسجد کے اندر آئے نا اپنے صحابہ نو وصیتاں کیتیاں میرے صحابہ اللہ پاک نے یہودیاں تے عیسائیاں تے لعنت کیتی ہے کیوں کیتی ہے فرمایا انہاں نے اپنے انبیاء دی قبراں نو سجدہ گناہگاہ بنایا سی میں آپ فرماندے میری قبر نو سجدہ گناہگاہ نہیں بنانا میں فوت ہو جاواں دنیا تو چلے جاواں گا تے سونیا نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ نو کہہ رہے نے میرے صحابہ میرے دنیا تے جان تو بعد میری قبر نو سجدہ گاہ نہیں بنانا پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک اور وصیت کی ہے نبی پاک فرماندے الصلاۃ ما ملکت ایمانکم فرمایا نمازاں دا خیال کرنا ہے میرے صحابہ غلاماں دا بھی خیال کرنا ہے غلاماں دے نال لونڈیاں دے نال نکرانیاں دے نال زیادتی نہیں کرنی تے نمازاں دا بھی اے آخری نبی پاک دی وصیت ہے نماز دا خاص خیال رکھنا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ کو وصیت فرما دیتی ہے نبی پاک نے پھر ظہر دی نماز پڑھائی ظہر دی نماز پڑھا کے پھر نبی پاک منبر دے بیٹھے نے نبی پاک نے فرمایا میرے صحابہ میں اپنے آپ نو بدلہ دین واسطے بالکل تیار بیٹھا آ دیکھ نبی پاک نے سونیا زندگی انج دی گزاری ہے ساڈے وچ کوئی بندہ جاوے نا دنیا تو اپنے آپ نو لوگاں دے سامنے پیش نہیں کر سکدا اے لوگوں میں تواڈے سامنے ہے اگر میں کسی نال ظلم کیتا زیادتی کیتی میرے نال بالکل بدلہ لے لو کئی بندے کھڑے ہو جان گے وہ کہن گے بھائی جان تو میرے نال فلانی جگہ تے زیادتی کیتی ہے نبی پاک دی ذات پاک ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر میں کسی نال زیادتی کیتی ہے کسی نال ظلم کیتا ہے تے میرے کول بدلہ لے لو
صحابہ کرام رضوان اللہ مجمعین سارے خاموش بیٹھے نے. نبی پاک فرماندے کسی دا کچھ دینا ہے, کوئی قرضہ دینا ہوئی لے لو. ایک بندہ وچوں کھڑا ہویا, سونیا میرا کچھ قرضہ دینا ہے. نبی پاک نے اپنے چاچا سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ نو کیا, عباس جی چاچا جی اینو قرضہ لیا کے دے دے. یعنی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تے رہے نے بالکل پاک تے صاف رہے نے, دنیا دے تے کسی نال زیادتی نہیں کی دنیا تو گئے نے پھر بھی سونیا پاک تے صاف گئے نے, کسی نال دنیا تے رہ کے ظلم دے زیادتی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نہیں کیتی. نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے گھر دے اندر چلے جاندے نے. نبی پاک دی طبیعت زیادہ خراب ہوندی جا رہی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم جس دن 12 ربیع الاول دا دن سی, صحابہ کرام نماز ادا کر رہے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی, بلکہ اس سے پہلے ایک گل سناواں, نبی پاک دے ایک دن بڑی طبیعت خراب ہے. نبی پاک نے حکم دیتا, اے لوگو آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی بیوی عائشہ صدیقہ نو کیا, میری بیوی عائشہ ابو بکر نو حکم دیو کہ لوگاں نو نماز پڑھا دیوے. سیدہ عائشہ صدیقہ کہندی سونیا میرے ابو جی دا دل بڑا نرم ہے, انہاں تو مصلی تے کھڑا نہیں ہویا جائے گا, تہاڈی جدائی نہیں سہی جائے گی, نماز نہیں پڑھا سکن گے. نبی پاک فرماندے نہیں نہیں عائشہ میرا حکم ہے, ابو بکر نو کہو لوگاں نو نماز پڑھا دیوے. نبی پاک دی زندگی دے اندر 17 نمازاں نبی دے مصلی تے پڑھائیاں تے صدیق اکبر نے پڑھائیاں نے. اج کہندے نبی پاک دے صحابی نے نعوذ باللہ بدل گیا, خلافت کھوئی ہے. سونے نبی پاک اپنی زندگی جناب مصلی دا وارث بنا کے گئے نے. 17 نمازاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دے اندر پیارے ابو بکر صدیق نے نبی پاک دے مصلی تے پڑھائیاں نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آخری ایام میں بالکل موت دے قریب نبی پاک صلی اللہ علیہ وسلم, نبی پاک دا آخری وقت آن والا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نماز ادا کر رہے نے, مسجد صحابہ دے نال کھچا کھچ پڑی نظر آئی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے حجرے پاک دا اس طرح پردہ پیچھے ہٹایا, صحابہ نو دیکھیا, صحابہ دیاں صفاں بنیاں گوئیاں نے. پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ امامت مصلی تے کھڑے نماز پڑھان واسطے. جد نبی پاک نو دیکھیا پیارے ابو بکر پیچھے ہون لگے. نبی پاک نے اشارہ کیتا, پیارے ابو بکر لوگاں نو نماز پڑھا دے, میری طبیعت خراب میں نہیں پڑھا سکدا. نبی پاک فوراً اپنے گھر دے اندر چلے گئے, اپنے چارپائی تے جا کے لیٹ جاندے نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو گھر دے اندر جا کے لیٹے نے, پتہ نہ لوگو والدین نو اپنی اولاد نال کتنی محبت ہویا کر دیے, تے اولاد نو ماپے نال کتنا پیار ہویا کردا ہے. نبی پاک اپنے گھر دے اندر ٹر گئے نے. سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا نو کہن لگے, اور میری بی بی عائشہ جا میری بیٹی فاطمہ نو بلا, میری بیٹی فاطمہ نو بلا کے لے آؤ. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پیغام پہنچیا, فاطمہ تیرے ابو جی تینوں یاد کر دے پہلے. سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا فوراً نبی پاک دے گھر دے اندر آئیاں, اپنے ابو جی دے گھر دے اندر آئیاں. نبی پاک دی طبیعت خراب ویکھی تے آ کے رونا شروع کر دیتا ہے. کہنے لگی ہائے میرے ابو جی نو کتنا تیز بخار ہے, ہائے اج میرے ابو جی نو کتنی تکلیف ہے, ہائے میرے ابو جی نو کتنا درد ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے آپ نے اپنی بیٹی دا اس طرح سر مبارک اپنے سینے دے اوتے رکھیا. اللہ اے نبی پاک نو اپنی بیٹی نال محبت پیار ہی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا کردے سی, فاطمہ میرے دل دا ٹکڑا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹی دا سر اپنے سینے پاک تے رکھیا ہے. فرمایا بیٹی فاطمہ پریشان نہ ہو, اج تو بعد تیرے ابو دے سارے غم ختم ہو جان گے. اج کوئی بندہ مکے چوٹ کے تیرے باپ دے گلے دے اندر صافہ پا کے وٹ نہیں دے گا. اج کوئی مکے وچ چوٹ کے تیرے باپ دی کمر تے اوجری لیا کے نہیں رکھے گا. اج تیرے ابو دیاں ساریاں پریشانیاں ختم ہو جان گیاں.
اج تیرے ابو دے سارے غم ختم ہو جان گے۔ سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ روئی جا رہی نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آقا علیہ السلام نے دو گلاں کیتیاں، فرمایا میری فاطمہ ایک گل کیتی تے رو پیاں، ایک گل کیتی تے ہس پیاں۔ فرمایا نبی پاک فرماندے میری فاطمہ میں دنیا تو چلے جانا، دنیا چھڑ جانا، میرے تے تیرے درمیان جدائی پین والی ہے۔ تے سیدہ فاطمہ رونا شروع کر دیتیاں نے۔ دوسری گل کیتی، فرمایا فاطمہ بیٹا پریشان نہ ہو، میرے خاندان وچوں سب تو پہلے تیرے نال میری ملاقات ہوئے گی۔ سیدہ فاطمہ مسکران لگ پیندیاں نے، یعنی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی ہے سیدہ فاطمہ بھی پریشان ہے۔ سیدہ عائشہ صدیقہ فرماندیاں نے 12 ربیع الاول دا دن ہے، سوموار دا دن ہے، شاشت دا وقت ہے، یعنی کہ 8 یا 8:30 دا وقت ہے، 8 بجے یا 8:30 بجے دا وقت ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سیدہ عائشہ صدیقہ فرماندیاں نے میری خود قسمتی کنی ہے، میرے نصیبے کنے چنگے نے، او دن گھر بھی میرا سی، بستر بھی میرا سی، گود بھی میری سی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنا سر مبارک میری گود کے اندر رکھیا تے نبی پاک کی کہہ رہے نے اللہم بالرفیق الاعلی، اس طرح نبی پاک نے اپنا بازو اوپر کیتا تے کی کہہ رہے نے اللہم بالرفیق الاعلی، اللہم بالرفیق الاعلی۔ تے ایسا ایسا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ہاتھ نیچے آنا شروع ہو جاندہ ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایسا ایسا ہاتھ نیچے آیا۔ سیدہ عائشہ صدیقہ سمجھ گیا نے کہ نبی پاک سانو جدائیاں دے گئے نے، اج مدینے دے اندر کوہام مچ جائے گا، اج مدینے دے اندر لوگ غم زدہ ہو جان گے، اج مدینے دے اندر اندھیرا ہی اندھیرا ہو جائے گا۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک دے ہاتھ مبارک سدھے کر دیتے، صحابہ کرام مسجد دے اندر مسجد نبی دے اندر بیٹھے نے، اس انتظار دے اندر کدوں نبی پاک ساڈے کول طبیعت ٹھیک ہوئے تے نبی پاک ساڈے اندر آ کے بیٹھے نے، لیکن صحابہ نو پتہ نہیں کل نفس ذائقۃ الموت، موت دا وقت ہر بندے تے آن والا ہے، ہر بندے نے دنیا چھڑ کے چلے جانا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دنیا تو رحلت فرما کے آپ دی روح قبض کر جاندی ہے۔ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اس طرح مسجد نبوی دے اندر جڑی کھڑکی کھول دی روزہ پاک وچوں اس طرح پردہ پیچھے ہٹا کے صحابہ نوں کیا، او صحابہ اج تہاڈا نبی تانوں جدائیاں دے گیا ہے، اج تہاڈا نبی دنیا چھڈ کے چلا گیا ہے، اج تہاڈا نبی تانوں جدائیاں دے گیا۔ صحابہ کرام فرماندے نے دن ہون دے باوجود انج سی کہ رات چھا گئی ہے، سورج ہون دے باوجود روشنی ہون دے باوجود انج سی جویں اندھیرا ہی اندھیرا ہو گیا۔ سیدہ فاروق اعظم اللہ، اے سیدہ فاروق اعظم اتنے بہادر اتنے جلیل سیدہ فاروق اعظم بہادر نے فرمان لگے سیدنا فاروق اعظم بہادر بندہ بھی جنگجو بندہ بھی اپنے ہوش کھوا بیٹھا ہے۔ سیدنا فاروق اعظم فرماندے نے جس بندے نے کیا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فوت ہو گئے نے میں او دی گردن اتار دیواں گا۔ سیدنا فاروق اعظم روئی جا رہے نے، صحابہ کرام سارے پریشان ہیں۔ سیدنا ابو بکر صدیق اس تو پہلے تھوڑی دیر پہلے نبی پاک دی وفات تو کچھ دیر پہلے نبی پاک کو اجازت لے کے اپنے گھر دے اندر گئے نے، مدینے دے دوسرے محلے دے اندر پیارے ابو بکر دا گھر ہے۔ جو پیارے ابو بکر نو خبراں ہویاں، پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فوراً نبی پاک دے حجرہ پاک دے اندر آندے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چہرہ پاک ہوتے چادر دیتی ہوئی یمنی چادر دیتی ہے نبی پاک دے چہرہ پاک ہوتے ہیں۔ سیدنا فاروق اعظم نے سیدنا ابو بکر صدیق نے سرا چادر ہٹائی ہے تے نبی پاک وفات پاک پڑھ دے انا للہ و انا الیہ راجعون۔
ہون نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ایتھے پشانی پاک تے سینہ اپنا بوسے دے جا رہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی کو جان دے ہو کہ جنہ لوگاں دے سیدنا ابو بکر صدیق نو ڈبل غم ہے ایک تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دنیا تے جان تو دوجا غم اے ہے کہ پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی جوان بیٹی سیدہ عائشہ صدیقہ جوانی دے اندر بیوہ ہو جاندیاں نے لوگو جان دے ہو ماپیاں دے کی حالات ہویا کر دینے جنہ لوگاں دے جنہ والدین دیاں جوان بیٹیاں جوانی دے اندر بیوہ ہو جان ہے جنہ دیاں بیٹیاں جوانی دے اندر رنڈیاں ہو جان انہاں دے لوگاں دے حالات کی ہویا کر دینے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فوراً مسجد دے اندر جان دینے پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ منبر چڑھ جان دینے تو خطبہ شانہ ارشاد فرما دینے تے پیارے عمر نو کہندے عمر بیٹھ جا عمر بیٹھ جا نبی دنیا تو چلا گیا عمر بیٹھ جا پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے خطبہ پڑھیا جو خطبہ پڑھن تو بعد پڑھیا کہ جیڑا بندہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عبادت کردا سی او دا رب تے فوت ہو گیا تے جیڑا بندہ اللہ دی عبادت کردا ہے او دا خدا تے دا رب ہجے زندہ حی القیوم ہے ہمیشہ زندہ رہن والا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے جو تو پیارے ابو بکر نے آیت پڑھی نا وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی نے آیت پڑھی ہے پیارے عمر فرمان دینے انج لگ گیا سی کہ اللہ پاک اسمان تو خون قرآن پاک دی آیت نازل کر رہے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تو چلے گئے سونے 12 ربیع الاول دا دن ہے اور جنہوں پتہ لگی ہے جس بندے نے 12 ربیع الاول دا دن سمجھیا انہیں سونے چنڈیاں نہیں لگائیاں انہیں ٹول نہیں بجائے وہ آ کے نچیاں نہیں انہیں اپنے بازارہ دے اندر آ کے ریلیاں تے جلوس نہیں کڈے سونے ادھر صحابہ کرام روئی چاہ رہے نے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ روئی جا رہی نے پیارے بلال رضی اللہ تعالیٰ عنہ مدینہ پاک چھڑ کے چلے گئے نے کہندے نے میں مدینے دے اندر رہ کے کی کرنا جتے میرا محمد میں نظر نہیں آ رہا ایک من گل یاد آئی ہے پیارے بلال رضی اللہ تعالیٰ عنہ مدینہ چھڑ کے باپ چلے گئے کئی سالاں بعد مدینے دے اندر واپس آئے سیدنا فاروق اعظم دا دور مدینے دے اندر واپس آئے آ کے لوگاں نے کیا بلال آج محمد والے دور دی اذان سنا دے پیارے بلال کہندے نہیں نہیں میں اذان نہیں سنا سکدا پھر بھی لوگاں نے اصرار کیتا لوگاں نے سیدنا حسنین کریمین نبی پاک دے پیارے نواسیاں نو کیا حسن حسین جاؤ چاچو بلال نو جا کے کو اذان تے سنا دے سیدنا حسن تے سیدنا حسین سیدنا بلال دے کول آئے آ کے کیا بلال جی چاچو جی اج نانے دے دور والی اذان تے سنا دے اج نانے والا دور تے یاد کروا دے سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نے اذان دینی شروع کی تھی کہندے اللہ اکبر اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ جو اس کلمیاں تے پہنچے نبی پاک دا چہرہ نظر نہیں آیا چیخاں مار کے تے زمین تے بے ہوش ہو کے گر جاندے نے انہاں نے نبی پاک نو 12 ربیع اول دا دن سمجھیا سونیا پیچھے جشن عید میلاد النبی لکھیا ہے تے سامنے عورتاں ننگیاں نچدیاں پیاں نے عورتاں نچدیاں
نچدیاں پیاں نے منڈے نچدے پے نے کس نبی دا ملاد منایا جا رہا کس نبی نے حکم دیتا ہے سونے ناراض نہیں ہونا میں تے اصلاح دی تانوں ایک گل کرنا چاہنا ہے پیارے ابو بکر صدیق کی دور دی زندگی دے اندر دورہ خلافت دے اندر دن آیا کتے منایا تے سانو سونیا دکھا دے ایک سب تو بڑی گل کر لگیا ایک کمینٹ دی گل سونیا کر لگیا نبی پاک صلی اللہ علیہ وسلم منن والا ہے اگر فقہ حنفی منن والا ہے سونیا فقہ دیاں ساریاں کتاباں چوں عید میلاد النبی دا لفظ مینوں وکھا دے اگلے سال میں بھی ٹرالیاں لے کے جلوس نال شامل ہو جاواں گا قرآن نو چھڑ دے حدیث چھڑ دے صحابہ نو چھڑ دے فقہ حنفی نو سونیا منن والا ہے میری تیرے نال لڑائی نہیں جھگڑا نہیں تینوں پیار دی دعوت دے رہا ہیں محبت دی دعوت دے رہا ہیں سونیا عید میلاد النبی دا لفظ فقہ حنفی جو وکھا دے ایک اور گل کرنا گیا جنہوں تسی جس امام دے دین تے اپنا دین بنایا مذہب بنایا امام احمد رضا کیا اس نے دین اپنا دن منایا سی تے شیر کی پڑھتے ہیں سوائے ابلیس کے سب خوشیاں منا رہے ہیں تے سونیا سوچے اگر شیر کس سے فٹ ہوندا ہے ایک مولوی کل دسا کی کہہ رہا سی کہنا ایک پٹھان نے میرے کو سوال کیتا نبی پاک یہ دو دن منایا نہیں تھے آپ کیوں مولوی سے منا رہے ہیں وہ مولوی کا دماغ چیک کرنا ہوں مولوی کو جواب دینے لگیا کہ جو نبی پاک پیدا ہوئے سی تو وہ لوگ کون سی کہنا تو مشرک سی کافر سی انہیں کہا کافرہ نے بھی کبھی نبی پاک دا میلاد منایا ہے تو میں کہنا سونیا چل وہ تو کافر سی نہیں منایا بعد اندر کسی نے منایا میں نے بخا دے ابو بکر صدیق نے منایا پیارے فاروق اعظم نے منایا سیدنا عثمان نے منایا سیدنا علی المرتضیٰ نے حسنین کریمین نے منایا کسی صحابی نے منایا تو میں نے بخا دے سونیا کیوں لوگوں کو گمراہ کر رہے ہیں کیوں ٹھڈ واسطے پیسے کٹھے کرتا پھردا ہے پیٹ واسطے کیوں لوگوں کو گمراہ کر کے جہنم دا بالن بنا رہے ہیں کیا کسی صحابی نے دن منایا ہے سونیا کسی صحابی نے نہیں منایا کسی تابعی نے نہیں منایا تو اس وجہ اج وہابی بھی نہیں مناندا مینوں دس کہ دنیا دے آن تے نبی پاک دے آن دی کس بندے نوں خوشی نہیں آگی وہ تو بندہ ہی کافر ہے جنوں نبی پاک دے آن دی دنیا دی خوشی نہیں آگی ساڈے تو بعد کسی نوں ہے دسو پھر نبی پاک اس دن والے دن 12 ربیع الاول والے دن جس دن تو جلوس کر رہے ہیں خوشیاں منا رہے ہیں صحابہ کرام رو رہے تین خوشیاں سجیاں نے پھر ایک اور گل کراں کیڑی تہاڈی گل کراں نبی پاک دا ناؤذ باللہ محمد نا لے کے کیک بنا کے تے چھری چلانا ہے استغفر اللہ اور تیرے ایمان تے جان کیوں نکل جاندی تیرے ہاتھ کیوں نہیں ٹوٹ جاندے کہ تو محمد نا تے چھری چلا رہا ہے تے جس نے عید میلاد النبی لکھیا اگے عورتاں نچدیاں پیاں نے ویڈیو موجود ہے دیکھ لینا لڑکے نچدے پے نے پھر ایک اور گل نویں دین چل پیا عورتاں نے میک اپ کیتا نوجوان لڑکیاں ہاتھاں دے گجرے پائے گلاب دے پھولاں دے ہار گلاں چ پائے تے نبی پاک دا میلاد پڑھدیاں پیاں نے تے ویڈیو بندی ہے کیا نبی پاک دی تربیت ایسی جس نبی دے کلمہ پڑھیا اس نبی دی بیٹی دی تربیت ایسی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا جو وفات پائی نا تے سیدنا علی نے کہنے لگی علی میرا جنازہ رات دے وقت چکنا ہے تاکہ کسی بندے دی میرے کفن دے اوتے کسی بندے دی نظر بھی نہ پے سکے اے نبی پاک نے تعلیم دیتی ہے تے ایتھے ویڈیو باندھی عورتاں دی کادا دین ہے کادا اسلام ہے بھائی جان خدا را لوگوں نے سیدھا رسہ دسو قرآن حدیث پڑھ کے دسو جو نبی پاک نے دسیا وہ پڑھ کے دسو ادھر صحابہ کرام غم دے نال نڈال لے ادھر تو عید میلاد النبی منا رہے ہیں یہ تیسری عید کڈی کتوں میں 10 پہلے میرا چیلنج ہے کہ تو فقہ حنفی وچوں بھی عید میلاد النبی دا لفظ وکھا دے میں نا انشاءاللہ اگلے سال میں تیرے نال جلوس کڈن واسطے تیار ہاں قرآن حدیث نوں چھڑ دے صحابہ نوں چھڑ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تے آئے سونیا ہر بندہ دنیا تے آیا تے جان واسطے آیا ہر بندے دنیا تو چلے جانا ہے قرآن کہہ رہا ہے آخری قرآن پاک دی آیت سنو تے میں اپنی گل ختم کراں فرمایا وما محمد الا رسول
قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. اللہ پاک جو بیان کیتا ہے میرے سمیت سنسار سمجھ کے اس سے عمل کرنے کی توفیق عطا فرمائے. اللہ پاک سانو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحیح سیرت سمجھ کے صحیح دین سمجھ کے اللہ پاک سانو اس سے عمل کرنے کی توفیق عطا فرمائے. اللہ پاک سانو بدعات کولو رسومات کولو اللہ پاک محفوظ فرمائے. دین حق تے چلنے کی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ المبین.